یا تیرا تذکرہ کرے ہر شخص یا کوئی ہم سے گفتگو نہ کرے۔ الحمدللہ الحمدللہ الذی خلق الارضین والسماوات والصلاة والسلام علی محمد صاحب المعجزات وعلی آلہ واصحابہ ذوی الکرامات، اما بعد فاعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ کنتم خیر امۃ اخرجت للناس، صدق اللہ مولانا العلی العظیم القدیم الکریم الرؤوف الرحیم العلیم الحکیم الحلیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ پڑھیے الصلاۃ والسلام۔ الصلاۃ والسلام علیک یا راحت العاشقین وعلی آلک واصحابک یا محبوب رب العالمین۔ امام اجل امام ابو شجاع الدیلمی علیہ الرحمہ دی کتاب مستطاب المسند الفردوس دے اندر اے فرمان مصطفیٰ موجود ہے بابا جی، جڑا ابتدائی خطاب وچ پڑھ کے سناون لگا، کلیجے چ ٹھنڈ پاون لگا، عقیدہ و ایمان مضبوط بناون لگا تے انگلی پھڑ کے مدینہ شریف دیاں حسین گلیاں تے پرنور بازاراں دی سیر کران لگا۔ عن عائشہ ام المؤمنین رضی اللہ عنہا قالت قال النبی صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم زینوا مجالسکم بالصلوات علی فإن صلاتکم علی نور لکم یوم القیامہ، او کما قال آمنہ دلال نبی با کمال رسول بے مثال معشوق اویس دلبر و محبوب بلال صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، امتیو میرے تے درود پڑھ کے میرے تے درود پڑھ کے اپنیاں محفلاں نو سجا لیا کرو۔ میرے تے درود پڑھ کے اپنیاں محفلاں نو سجا لیا کرو تے نال یاد رکھو فَإِنَّ صَلَاتَكُمْ عَلَيَّ نُورٌ لَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، میرے تے دنیا وچ پڑھیا ہویا درود کل قیامت دے دن میدان حشر وچ تواڈے لئی نور ہوئے گا۔ پڑھیے گا الصلاۃ والسلام علیک یا، سارے بندے بولے نہیں اجے، پڑھیے الصلاۃ والسلام علیک یا وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ سارے نبیاں دے رتبے بجا ساڈے آقا دی ریس نہیں۔ آکڑ خان نو تے چودھری بندے نو معافی، مصطفیٰ دا کمی بولے گا۔ سارے نبیاں دے رتبے بجا بخدا ساڈے آقا دی ریس نہیں۔ ساریاں نے کہنے ساڈے آقا دی ریس نہیں، حبیب خدا بخدا ساڈے آقا دی ریس نہیں، او ٹھہرے حبیب خدا۔ ساریاں نے جھوم کے کہنے ساڈے آقا دی ریس نہیں، او ٹھہرے حبیب خدا۔ اسٹیج والیاں دی ڈبل آواز آوے کیونکہ تمہنوں انہوں نے اچھا کر کے بچھایا ہے، اینا تو تقریباً 3-4 فٹ اچھے بیٹھے ہو، 3-4 گنا آواز بھی تہاڈی بہتی ہونی چاہیے۔ ساڈے آقا دی ریس نہیں، او ٹھہرے حبیب خدا
بخدا زادے آقا آوے شیطان نہ روبرو توڑ سکدے نہ نیند وضو صحیح بخاری شریف دی حدیث نمبر 138 دا پنجابی جی ترجمہ کر رہے ہیں گپ نہیں مار کے جاواں گا آوے شیطان نہ روبرو توڑ سکدے نہ نیند وضو نیڑے آ کوئی نہیں سکتا گناہ اللہ دی قسم ہے ساڈے آقا دی ریس نہیں او ٹھہرے حبیب خدا اور بولیو یار خاموشی مار ڈالے گی اینا چپ رہنا چنگا نہیں ہوتا وہ پھوڑیاں وچ ہور طرح بہید ہے چیلماں تے کول خانیاں تے ساتیاں تے نومیاں تے ہور طرح بہید ہے وہ آمینہ دے لال دے جشن ولادت وچ ہور طرح بہید ہے ساڈے آقا تیری سے نہیں او ٹھہرے حبیب خدا اللہ دی قسم ہے او ٹھہرے حبیب خدا بخدا زادے آقا ایک زادے جسمان دا وال لپڑے آئے گناہاں دے نال ایک ساٹھ جسمان دا وال لپڑے آئے گناہاں دے نال تیو معصوم عن الخطا اللہ دی قسم ساڈے آقا دی ریس نہیں تے او معصوم عن الخطا بخدا ساڈے آقا میرے پتر سوچ دے ہونگے اے معصوم عن الخطا دا کی مطلب ہوندہ ہے انج سمجھو تو انو حکم خبردار گناہ دے قریب نہیں جانا منو حکم گناہ دے قریب نہیں جانا چشتی بابا نو حکم گناہ دے قریب نہیں جانا رضوی صاحب نو حکم گناہ دے قریب نہیں جانا عالمہ نو حکم گناہ دے قریب نہیں جانا فاضلہ نو حکم گناہ دے قریب نہیں جانا خطیبہ نو حکم گناہ دے قریب نہیں جانا نقیبہ نو حکم گناہ دے قریب نہیں جانا ادیبہ نو حکم گناہ دے قریب نہیں جانا نمبردارہ نو حکم گناہ دے قریب نہیں جانا تاجداران حکم گناہ دے قریب نہیں جانا افسران حکم گناہ دے قریب نہیں جانا تاج و تخت والیان حکم گناہ دے قریب نہیں جانا جاگیرداران حکم گناہ دے قریب نہیں جانا داڑھی والیان حکم گناہ دے قریب نہیں جانا پگ والیان حکم گناہ دے قریب نہیں جانا نکیان حکم بڑیاں حکم مردان حکم اوے عورتان حکم گناہ دے قریب نہیں جانا ولیان حکم گناہ دے قریب نہیں جانا مولویان حکم گناہ دے قریب نہیں جانا پیران فقیران حکم ہے اوے گناہ دے قریب نہیں جانا پر رب دی قسم بابا جی گناہ نو حکم ہے خبردار میرے محمد دے قریب نہیں ہن بول ایک ساٹھ جسمان سوال لپڑے آئے گناہاں دے نال تیو معصوم عن الخطا بخدا زادے آقا تیری سے نہیں او ٹھہرے حبیب خدا بخدا زادے آقا سارے نبیاں نے کی تھی ثنا نوری ناری میں مدحا سرا جڑا بندہ ہاتھ کھڑا کر کے میں نو داد دے وے یا اللہ او دے دو تے نہیں نکل سکتے کم از کم ایک تے عمرے دا ٹکٹ لازمی نکلے نا سارے نبیاں نے کی تھی ثنا نوری ناری تے مدحا سرا بادشاہ ہوتے درد گدا خاموشی مار ڈالے گی بادشاہ ہوتے درد گدا بخدا ساڈے آقا تیری سے نہیں بولے او ساڈے آقا سرکار قیامت سرکار قیامت سرکار قیامت جڑے بندیاں دے ہاتھ تھلے نے یا اللہ انہاں نو اج جدوں سویرے جا کے فجر دی نماز پڑھ کے حلقہ دیا سوننا میلاد والے مصطفیٰ دا دیدار ہو جائے ہن تے ہاتھ کھڑے کر کے بولو نا سرکار قیامت
ہاتھ کھڑے کر کے سرکار کی آمد، سرکار کی آمد۔ پتر تیرے ہاتھ نہیں کھلوتے، باغاں کھڑیاں کر کے کہہ دے سردار کی آمد، مختار کی آمد، لجپال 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 کی آمد۔ تیو ٹھہرے حبیب خدا، بخدا ساڈے آقا دی ریس نہیں، او ٹھہرے حبیب خدا ساڈے آقا، او دے ورگا کوئی آ نہیں سکدا، او دا رتبہ کوئی پا نہیں سکدا، او دے ورگا کوئی آ نہیں سکدا، او دا رتبہ کوئی پا نہیں سکدا۔ ایس جملے تے جڑا بندہ نہ بولیا میں سمجھا گا انہوں آج دی محفل میلاد دی سمجھ نہیں آئی۔ او دے ورگا کوئی آ نہیں سکدا، او دا رتبہ کوئی پا نہیں سکدا، او دے ورگا کوئی آ نہیں سکدا، او دا رتبہ کوئی پا نہیں سکدا۔ گل مکدی ظہیر مکا، بہت شکریہ میرے پتران دا، بہت شکریہ۔ گل مکدی ظہیر مکا، اللہ دی قسمیں ساڈے آقا دی ریس نہیں، سارے نبیاں دے رتبے بجا ساڈے آقا حبیب خدا ساڈے آقا۔ گرامی منزل سادات کرام علماء اہل سنت، بالخصوص محترم المقام عزت مآب حضرت علامہ مولانا قاری ذوالفقار احمد صاحب چشتی، ساڈی سن لو پتر جی بلایا جی دامہ اقبالہ وذلہ، زینت بزم محترم المقام عزت مآب خطیب اہل سنت حضرت علامہ مولانا قاری مختار احمد صاحب رضوی دامہ ذلہ، دیگر علماء کرام، ملی مذہبی سماجی سیاسی شخصیات، نعت خوانان مصطفیٰ، قرب و جوار دے پنڈا چوان والے مہمانان، منتظمین بزم، اہلیان گاؤں، محترم سامعین، حاضرین ناظرین، آج دا ایک خوبصورت پروگرام این مصطفیٰ پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی شب ولادت اونا نوری کڑیاں جنہ نوری کڑیاں آمنہ دے چند میلاد ہویا، حضور دی بارگاہ ہدیہ محبت بصورت محفل میلاد پیش کرنے واسطے ترتیب دیتا گیا ہے، جدے کافی دیر تو میں تو تسی حاضر ہاں۔ میری دعائے اللہ پاک چار چک دے غیور مسلمان جڑے ہر سال جشن میلاد سیلیبریٹ کر دینے، اس سونا انتظام کر دینے، اپنے رزق حلال چوں نبی پاک دے جشن دا حصہ کر دینے، اللہ پاک سب دے رزق حلال وچ نزول برکت فرمائے۔ تمہید میری ختم، تقریر میری شروع۔ جناب محمد سرور صاحب نے میرے کان چ کیا ہے اور جو مرضی کرے ہو شجرہ پڑھن تو بغیر اسی تو انہیں جان نہیں دینا۔ تے پتر میں تو انہیں اجازت دینا، بے شک ہے دونوں پاسوں گھیرا پا لے ہو، مینوں جان نہ دیو جدوں تک میں حضور دا شجرہ تو انہیں سنا نہ دیں، لیکن تھوڑی جی توجہ کرے ہو ذرا، جس ممبر تے بٹھان دے ہو نا، جس مسند تے اے مسند ڈیمانڈ کر دی ہے کہ اسی صرف شعر و شاعری تے تنوں ترخواہ کے نہ جائیے، اللہ دا قرآن تے مصطفیٰ دا فرمان بھی سنا کے جائیے۔ بابا جی بہت شکریہ چشتی بابا، آج دی تقریر وچ میں یہ دس کے جانا چاہنا کہ ساڈے آقا دے میلاد تو بعد قیامت تک کوئی دوجا نبی نہیں آ سکدا۔ سرکاراں دے میلاد تو بعد، لجپالاں دی ولادت تو بعد
ساڈے آقا کریم دے میلاد تو بعد قیامت تک میدان حشر سجائے جان تک کوئی دوجا نبی آ سکدا؟ بولیے گا کوئی دوجا نبی آ سکدا؟ او بولیے گا کوئی دوجا نبی آ سکدا؟ میں جڑی قرآن پاک دی آیت پڑھی ہے اس آیت تو میں یہ ثابت کرنا ہے کہ ساڈے آقا دی میلاد تو بعد قیامت تک کوئی دوجا نبی آ سکدا۔ لیکن اگر میں بھیا انج کما تے غلط نہیں ہوئے گا کہ قرآن حکیم دی صرف ایک آیت نہیں، 1 2 5 10 20 50 100 آیتاں نہیں، بلکہ سارا قرآن بیٹے الحمد تے الف تو لگ کے والناس تی سین تک پکار پکار کے اعلان کر رہا ہے کہ آمینہ دے چند دی ولادت تو بعد کوئی دوجا نبی نہیں آ سکتا۔ تے غلط نہیں ہوئے گا، بلکہ قرآن دا اس دنیا وچ موجود ہونا، اس دھرتی اتے رہنا اور قیامت تک لائی کے عمل منیا جانا یہ دسدا ہے کہ سرکار صاحب قرآن انبیاء دے سلطان حبیب رحمان دے میلاد تو بعد قیامت تک کوئی دوجا نبی آ سکدا؟ میری کی جرت میں گل گولوں کرا، اٹھاؤ کتاباں امام اجل امام ضیاء الدین المقدسی حنبلی رحمہ اللہ 7ویں صدی ہجری دا بہت بڑا نام، بہت بڑا مقام، بہت بڑا حدیث دی دنیا دا امام مقدسی علیہ الرحمہ دی کتاب مستطاب الاحادیث المختارہ مکہ تے بیروت دا چھاپا کل جلدہ 13 عربی زبان دی کتاب زبراں زیراں تو بغیر یہ تواڈے سامنے رکھ دیواں تے تانوں جوڑ کرنے نہیں آنے، میں پڑھاں گا، چشتی صاحب پڑھن گے، رضوی صاحب پڑھن گے، اللہ دے پیارے حبیب دی آل دے جڑے پھول بیٹھے نے اے پڑھن گے، اور جڑے حضور دے گلستان دے عالم دین سپوتر بیٹھے نے اے پڑھن گے۔ حضرات 13 جلداں دی اس کتاب دی جلد نمبر 6 صفحہ نمبر 134 حدیث دا نمبر 2132 تسی کہو تے کلا پنجابی زبان چ ترجمہ سنا دیواں، پر جے تسی تقاضا کرو تے عربی ڈھول دی زبان عربی وچ پورا فرمان خوشبودار پڑھ کے سنا جاواں۔ بہت شکریہ قبلہ، توجہ تے پیار نال فرمان مصطفیٰ سماعت کرنا محظوظ ہون تو بغیر جشن میلاد مصطفیٰ وچوں اٹھ کے جان دی زحمت تے تکلیف نہ کرنا۔ ان انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم یا ایھا الناس ان اللہ نزل کتابہ علی لسان نبیہ فأحل حلاله وحرم حرامه فما أحل في كتابه على لسان نبيه فهو حلال إلى يوم القيامة وما حرم في كتابه على لسان نبيه فهو حرام إلى يوم القيامة أو كما قال عليه السلام۔ دلال نے ارشاد فرمایا لوگوں بے شک اللہ پاک نے اپنی کتاب خدا قرآن مجید نو نازل فرمایا علی لسان نبی ہی، اپنے نبی دی زبان وچ، اپنے نبی دی زبان اتے نازل فرمایا۔ مطلب کی شرق تو لگ کے غرب تھی کر، شمال تو لگ کے جنوب تھی کر، تحت الثری تو لگ کے عرش اولی تھی کر، کوئی عربی جملہ ادوں تک قرآنی حصہ نہیں کہلا سکتا اور جدوں تک اس عربی جملے دا رابطہ مصطفیٰ پاک دی زبان نال ثابت نہ ہو جاوے، یعنی پورے قرآن دی ایک ایک آیت حضور دی زبان نال رشتہ تے ناتا تے تعلق رکھ دیئے، بس وہی پیغام قرآن کہلائے گا جڑا پیغام اللہ دا پیغام کہہ کے قرآن دا حصہ کہہ کے مصطفیٰ لجپال نے بیان کی دے۔ حضور فرماندے نے فَأَحَلَّ حَلَالَهُ وَحَرَّمَ حَرَامَهُ، پس اللہ نے جڑی چیز نو دے نبی نے حلال کر دیتا، قرآن وچ حلال ہون دا اعلان کر دیتا، جڑی چیز نو آمینہ دے لال نے حرام کر دیتا، اللہ نے اپنی کتاب پاک دے اندر اس چیز دی حرمت کا اعلان کر دیتا۔ فما احل فی کتابہ علی لسان نبیہ فہو حلال الی یوم القیامہ۔ او لوگو جڑی چیز نو اللہ نے اپنے قرآن وچ اپنے حبیب دی زبان وچ حلال قرار دے دیتا ہے، قیامت تک کوئی مفتی، کوئی ماں دا لال، کوئی ملا، کوئی قاضی، کوئی مفکر، کوئی مفسر، کوئی محدث دی حرمت دا دعویٰ نہیں کر سکتا، دی حرمت دا فتویٰ دین دا دعویٰ نہیں کر سکتا۔
حرم فی کتابہ علی لسان نبیہ فہو حرام الی یوم القیامہ. او لوگو قیامت تک وہی چیز حرام رہنی ہے جنوں اللہ نے اپنے قرآن وچ اپنے حبیب دی زبان وچ حرمت دا اعلان کر کے حرام قرار دے دیتا ہے. پتہ چلیا قیامت تک حلال چیز ہوئی ہے وہ جدے حلال ہون دا اعلان مصطفیٰ نے کیتا. قیامت تک حرام چیز ہوئی ہے وہ جدی حرمت دا اعلان آمینہ دلال نے اپنی زبان پر نور وچوں کر چھڑی ہے. مطلب کہ یہ سرکار تو بعد بابا جی کسی دوجے نبی نے خدا نہ خواستہ آنا ہوندا پھر سرکار اے نہ کہندے الی یوم القیامہ بلکہ سرکار حلال تے حرام چیزاں دا تعلق اپنی زبان نال سرکار کائنات اگلے آن والے نبی دی بعثت نال جوڑ دے اگلے آن والے نبی دی ولادت نال لمیٹڈ تے محدود کر کے مشروط کر دیندے. پر سرکار کائنات نے الی یوم القیامہ کہہ کے اعلان کر دیتا لوگو گواہ رہنا میں اللہ دا آخری نبی بن کے آیا. قیامت تک حلال ہوئی ہے جو میں کر چھڑی ہے قیامت تک حرام ہوئی ہے جو میری زبان نے کر چھڑی ہے. وہ لوگو قیامت تک حرام حلال دے قانون میں مصطفیٰ دے چلنے نے. قیامت تک نبوت میں مصطفیٰ دی چلنی ہے. قیامت تک رسالت میں مصطفیٰ دی چلنی ہے. قیامت تک نام میں مصطفیٰ دا چلنا ہے. قیامت تک پیغام میں مصطفیٰ دا چلنا ہے. قیامت تک اعلان قانون تے اصول شریعت حکومت بادشاہت کتاب اور کلمہ کے صفہ میں آمینہ دلال دا چلنا ہے. قیامت تک نعرے میں محمد دی عزت دے وجنے نے. قیامت تک میلاد دیاں محفلاں میں عبداللہ دے شہزادے دیاں سجدیاں رہنیاں نے. بہت شکریہ. میں نے اپنے موضوع تو ہٹ کے ایک گل کہن دیو مجمع بنن واسطے اللہ پاک نے اپنے پیارے حبیب نو بنایا سب تو پہلے بھیجیا سارے نبیاں دے قافلے دے اینڈ تے اخیر تے بنائی ساری دنیا اپنے حبیب واسطے. بولے نہیں سارے بندے. میں اپنے موضوع نو چھڑ کے اعلی حضرت دا کلام پڑھن لگا. اپنے کلام دے وچ اعلی حضرت دے کلام دی گرا لا کے ذرا تواڈے ہاتھ چکا لواں پھر انشاءاللہ اپنے موضوع تو نہ ادھر جانا ہے نہ ادھر جانا ہے. جدوں میرے پترا نے کیا نا ہن اسی راضی ہاں تسی جا سکدے ہو بوا تسی ادو کھولنا ہے پتر مینوں ادو کڈنا ہے ورنہ میں جانا ہی نہیں میں ایتھے ہی پیڑ وچ مل کے میرا ساتھ دینا ہے. سرکار واسطے کائنات اللہ نے بنائی سارا جگ رب نے بنایا تیرے واسطے سارا جگ رب نے بنایا تیرے واسطے سارا جگ رب نے بنایا. زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے چنین و چنا تمہارے لیے بنے دو جہاں تمہارے لیے دہن میں زبان تمہارے لیے بدن میں ہے جان تمہارے لیے ہم آئے جہاں تمہارے لیے اٹھیں بھی وہاں تمہارے لیے فرشت خدم رسول ہے شم تمام امم غلام کرم وجود و عدم حدوث و قدم جہاں میں تمہارے لیے کلیم و نجی مسیح و صفی خلیل و رضی رسول و نبی عتیق و وسیع غنی و علی ثنا کی زبان تمہارے لیے اصالت کل امامت کل سیادت کل عمارت کل حکومت کل ولایت کل خدا کے یہاں تمہارے لیے تمہاری چمک تمہاری دمک تمہاری جھلک تمہاری مہک زمین و فلک سما کو سمک میں سکھا نشان تمہارے لیے یہ شمس و قمر یہ شام و سحر یہ برگ و شجر یہ باغ و ثمر یہ تیغ و سپر یہ تاج و کمر یہ حکم رواں تمہارے لیے عطائے عرب جلائے کرب فیوز عجب بغیر طلب یہ رحمت رب ہے کس کے سبب پر رب جہاں تمہارے لیے پر رب جہاں تمہارے لیے نہ جن و بشر کے آٹھ پہر ملائکہ در پہ بستہ قبر نہ جبہ و سر کے قلب و جگر ہے سجدہ گناہ تمہارے لیے نہ روح امین نہ عرش بری نہ لوح مبین کوئی بھی کہیں خبر ہی نہیں جو رمزیں کھلی ازل کی نہاں تمہارے لیے یہ نام
میں چمن، چمن میں سمن، سمن میں پھپن، پھپن میں دلہن، سزا کے مہن پہ ایسے مینن، یہ امن و امان تمہارے لیے خلیل و نجی مسیح و صفی، سبھی سے کہیں بھی بنی یہ بے خبری کہ خلق پھری کہاں سے کہاں تمہارے لیے، اشارے سے چاند چیر دیا، چھپے ہوئے خود کو پھیرے لیا، گئے ہوئے دن کو اثر دیا، یہ تاب و تما تمہارے لیے، صبا وہ چلے کہ باغ پھلے، وہ پھول کھلے کہ دن ہو بھلے، لبا کے تلے سنا میں کھلے رضا کی زبان، سرکار کی آمد، سرکار کی آمد۔ حد ہو گئی تواڈے والی، بولنا کنج نہیں تسی، بابا جی میری بھی ضد ہے، میں ادو تک جانا نہیں جدو تک باہاں کھڑیاں کر کے سارے نہ بول پاؤ۔ سردار کی آمد، سردار کی آمد، مختار کی آمد، لجپال کی آمد، سوہنے کی آمد، پیارے کی آمد، میٹھے کی آمد، اچھے کی آمد، سچے کی آمد، سچے کی آمد، ساقی کی آمد، شافع کی آمد، سارا جگ رب نے بنایا تیرے واسطے، سارا جگ رب نے بنایا، سارا جگ رب نے بنایا تیرے واسطے، ایک ایک شے نو سجایا تیرے واسطے، ایک ایک شے نو سجایا تیرے واسطے، سارا جگ رب نے بنایا۔ صدقے جاواں میرے آقا تو بعد کوئی دوجا نبی نہیں آ سکتا۔ اللہ دا پیارا قرآن اٹھاؤ، چوتھا پارا سورۃ آل عمران، آیا نمبر 110 یعنی 110 کا ابتدائی کچھ حصہ اللہ فرماتا ہے، کنتم خیر امت اخرجت للناس، اے میرے مصطفیٰ دے غلامو، اے میرے مصطفیٰ دا میلاد مناون والے ہو، اے میرے مصطفیٰ تو صدقے باری جان والے ہو، اے میرے محبوب دا کلمہ پڑھن والے ہو، رب حکم ہوئے اللہ فرماندے کنتم خیر امت اخرجت للناس، اے میرے مصطفیٰ دیاں کالیاں کالیاں واللیل زلفاں دیو کہہ دیو، رب حکم ہوئے اللہ فرماندے میرے محبوب دیو امتیو، حضرت آدم تو لگے جناب عیسیٰ روح اللہ تک جتنے بھی انبیاء مرسلین دیاں امتاں زمانے وچ ظہور پذیر ہویاں نے، انہاں ساریاں امتاں وچوں تہاڈی مثال بھی نہیں، تہاڈا جواب بھی نہیں، ربا کیوں ساڈی مثال نہیں، ربا کیوں ساڈا جواب نہیں، اسی یتیماں دے سراں تے ہاتھ رکھنے عطا، اسی بیوہ بیبیاں دے ٹھنڈے چلے سرد چلے جلا دینے عطا، مولا اسی دیگا پکا کے ونڈنے عطا، ربا اسی تہجد بڑے ٹائم نہ لٹ کے پڑھنے عطا، ربا اسی سجدے بڑے گہرے گہرے کرنے لمبے لمبے کرنے عطا، مولا اسی رکوع بڑے کرینے تے سلیقے نال کرنے عطا، ربا اسی تسبیحاں بڑیاں پھیرنے عطا، ربا ماں دے پیر چومنے عطا، ربا باپ دے پیر دبا کے سونے عطا، مولا رزق حلال کمانے عطا، ربا دوسریاں دا حق نہیں مار دیتا، تاں بے مثالاں تاں لاجواباں، اللہ فرماندا چپ کر کے بیٹھ جائے، جتنیاں خاصیتاں تو دسیاں نے نا، یہ حضرت آدم صفی اللہ تو لگے عیسیٰ کلمت اللہ روح اللہ تک سارے نبیاں دیاں امتاں دے نیک لوکاں نے بھی یہ کام کر کے دکھائے نے، ربا پھر سانو بے مثال تے لاجواب کیوں پیا کہنا ہے، اللہ فرماندا ایکو وجہ ہے او تجھے دا کلمہ پڑھیا ہے او نبی بے مثال ہے، تو امتی بے مثال ہے، او جدا کلمہ پڑھیا ہے او رسول لاجواب ہے، تو امتی لاجواب۔ سرکار کی آمد، سرکار کی آمد، دلدار کی آمد، ساقی کی آمد، شافع کی آمد، تاجدار ختم نبوت، پتر تو بولے یا نہیں یار، تاجدار ختم نبوت،
پتر میرے والے ویکھیو اللہ دی قسم چس آ جائے گی حضور دی ولادت دا ویلا قریب قریب پتر عادت بناؤ قرآن سنن دی عادت بناؤ حدیث سنن دی دوڑے مائیے ٹپے ربائیاں تے ہر بندہ ہی پڑھ کے سنا جاندہ ہے میں سرکار دی حدیث پڑھن لگا میں آیت کیوں پڑھیے حضور دی حدیث دا سہارا لے کے پڑھیے اٹھاؤ سنن ابن ماجہ شریف کتاب الزہد دی اندر آمینہ دے چن میلاد والے مصطفیٰ وہ جدہ جشن منان واسطے اکٹھے ہوئے ہیں سائیاں دا فرمان خوشبودار موجود ہے ام بہزی بن حکیم رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم نکمل یوم القیامت سبعین امتا نحن آخرها وخیرها او کما قال علیہ السلام بابا جی میرے مل ویکھیو آمینہ دے لال فرمان دے نے قیامت دے دن 70 امتان دی تکمیل اسی کرانگے نکملو اسی تکمیل کرانگے 70 امتان دی نحن آخرها وخیرها اسی انہا 17 وچوں اخیر والے بھی ہومانگے تے خیر والے بھی ہومانگے اخیر والے بھی ہومانگے تے خیر والے بھی ہومانگے اخیر والے بھی ہومانگے تے خیر والے بھی ہومانگے ہاتھ مک گئی یار لوکاں دی مت بج گئی وہ جے امت اخیر والی ہے تے رسول بھی تے اخیر والا ہے نا ہاتھ کھڑے کر کے زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نعرہ حیدری صدقے جامع میرے پترو کدی تے غور کریا کرو نبی پاک علیہ السلام نے ساڑھے نل پیار دی انتہا کر دیتی دیکھو اس حدیث دے وچ الفاظ کی استعمال ہوئے نے حضور فرماندے نے نکملو ہم مکمل کریں گے جمع متکلم دا سیغہ استعمال کیتا چشتی صاحب رضوی صاحب حالانکہ حضور آنا و امتی میں تے میری امت دی الفاظ بھی بول سکتے سکتے پر لجپالا نے نکملو جمع متکلم دا سیغہ بولیا وہ تو انو سمجھ آنے والی گل نہیں ہے جی سمجھو پتر اللہ دے پیارے حبیب نے گناہگاراں سینے دے نال لا لیا اپنے پورے علاقے وچوں تسی ایک چودھری نہیں بھی کھا سکتے جیڑا اپنے تنخواہ لین والے کمی نو اپنے سامنے بٹھا کے اپنی ٹیبل تے بٹھا کے روٹی کھیوائے وہ تھانے دار نہیں بھی کھا سکتے جیڑا اپنے اردلی نو اپنے نال بٹھا کے کھانا کھلائے پر آمینہ دے لال دا ظرف تے ویکھ نکملو کہہ کے گناہگارانوں میں سینے نہ لا کے دس دیتا وہ لوگوں میں جتھے بھی رواں گا میرے امتی میرے دل وچ رہن گے تے کیوں نہ انج ہووے پھلا دا جو رشتہ ہے مہکار دے نال پھلا دا جو رشتہ ہے مہکار دے نال کہنے پھلا دا جو رشتہ ہے مہکار جو رشتہ مہکار دے نال پھلاں دا جو رشتہ مہکار دے نال ساڈا اوہ رشتہ سرکار دے نال ساڈا اوہ رشتہ سرکار دے نال علامہ اقبال بن کے نہیں بہنا محمد دا کمی بن کے بہنے ساڈا اوہ رشتہ سرکار دے نال ساڈا اوہ رشتہ سرکار دے نال ساڈا اوہ رشتہ کے جامع میرے پتروں میرے تے تواڈے کریم نبی حضور دی امت آخری امت اٹھاؤ ابن ماجہ شریف نبی پاک دا فرمان عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم انا آخر الانبیاء علیہم السلام وانتم آخر الامم او کما قال آمینہ دلال نے فرمایا صحابہ جی آقا حکم ہوئے فرمایا میرے تو بعد نبی کوئی نہیں تواڈے تو بعد امت کوئی نہیں ہاتھ کھڑے کر کے سبحان اللہ
میرے تو بعد نبی کوئی نہیں، تواڈے تو بعد امت کوئی نہیں۔ صدقے جاواں میرے پترو، بوقت ولادت مصطفیٰ اج میں تانوں ایک عجیب گل دس کے جانا چاہنا، آخری امت ہونا بڑا بڑا شرف ہے، بڑی بڑی عزت رضوی صاحب۔ میں تے نہیں پیا کہندا قبلہ، میں تے نہیں پیا کہندا، اللہ دے پیارے حبیب نے انہوں شرف گنیا ہے۔ میں گل کولونی کر کے جاواں گا امام احمد ابن حسین البہقی علیہ الرحمہ دی کتاب مستطاب دلائل النبوہ، بیروت دا چھاپا، کل جلدہ 7 زبراں زیراں تو بغیر، عربی دی کتاب۔ صدقے جاواں جلد نمبر 2 صفحہ نمبر پورا 400 پلس 401۔ جدوں معراج دی رات، میرا موضوع معراج نہیں جشن میلاد ہے، ساڈے سرکار دی امت آخری، ساڈے سرکار نبیاں دی بے ست دے اعتبار نال آخری۔ صدقے جاواں جدوں حضور معراج دی رات مسجد اقصی دے اندر داخل ہوئے سن، موضوع سمجھی میرا موضوع سمجھی، میرے ول ویکھی، ادھر ادھر ویکھ کے وقت نہ ضائع کریں گی۔ سرکار جدوں مسجد اقصی دے اندر داخل ہوئے، جبریل امین نے عرض کیتا، فرشتیاں دے سردار نے حضور دی بارگاہ وچ معروض کیتا، لجپالا اگے آؤ۔ سرکار اگے آئے، نبیاں نے تقریراں کیتیاں، سرکار نے صدارت دے فرائض انجام دیتے۔ پھر جدوں نبیاں نے تقریراں کر لیاں، جبریل امین اٹھ کے کہندے، اے گروہ انبیاء و مرسلین، تسی ساریاں نے نبیاں دیاں تقریراں سنیاں، ہن تانوں نبیاں دے خطیب دی تقریر نہ سنا دیویے، تانوں نبیاں دے سردار دی تقریر نہ سنا دیویے۔ جشن میلاد وچ آن والے سنی دیوبندی اہل حدیث شیعہ مسلمانوں، توجہ تے پیار نال ظہیر شاہ ہاشمی دا پیغام سننا۔ اوے ساری عمر تسبیحاں تے درود پڑھدا رہے، ساری عمر لجپالا نو درود تے گجرے بھیجدا رہے۔ اللہ دی قسم حق ادا نہیں ہوندا ایک اس گل دا۔ نبیاں دے سردار مسند خطابت آئے، آ کے خطبہ دیتا، الحمدللہ الذی ارسلنی رحمت للعالمین وکافۃ للناس بشیرا ونذیرا وانزل علی الفرقان فیہ تبیان کل شیء وجعل امتی خیر امت اخرجت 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 للناس وجعل امتی امتا وسطا وجعل امتی هم الاولون وهم الاخرون وشرح صدری ووضع عنی وزری ورفع لی ذکری وجعلنی فاتحا وخاتما۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ صدقے جاواں نبی رحمت نے مسکرا کے فرمایا، اے گروہ انبیاء و مرسلین، تواڈے وچوں کسے نے آکھیا اللہ نے عزت دیتی، کسے نے آکھیا اللہ نے مینوں عظمت دیتی، کسے نے آکھیا اللہ نے مینوں توقیر دیتی، کسے نے آکھیا اللہ نے مینوں وقار دیتا، کسے نے آکھیا اللہ نے مینوں اولاد دیتی، کسے نے آکھیا اللہ نے مینوں تابع فرمان بردار، تابع فرمان فرما بردار بیویاں دیتیاں، کسے نے آکھیا اللہ نے میرے سر تے نبوت دا تاج پایا، کسے نے آکھیا اللہ نے میرے گلے وچ رسالت دی مالا پہنائی، کسے نے آکھیا اللہ نے میرے متھے اتے نبوت دا صحرا سجایا، کسے نے آکھیا رب نے مینوں کتاب دیتی، کسے نے آکھیا رب نے مینوں کلمہ دیتا، کسے نے آکھیا رب نے میرے ہتھاں چ لوہا نرم کر دیتا، کسے نے آکھیا اللہ نے مینوں معجزات دیتے، کسے نے آکھیا اللہ نے مینوں کمالات دیتے۔ جیڑا جشن تو تے میں منا رہے ہیں، انہیں اٹھ کے پتہ کی کیا، الحمدللہ الذی ارسلنی رحمت للعالمین۔ فرمایا 1,24,000 نبیوں تہاڈیاں عزتاں نوں فاطمہ دا بابا سلام پیش کر کے کہندا ہے میں اللہ دا شکریہ کنج ادا کرا، رب نے مینوں سارے جہاناں واسطے رحمت بنا کے گلیا ہے۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، سرکار کی آمد، مرحبا لجپال کی آمد، مرحبا مکی کی آمد، مرحبا مدنی کی آمد، مرحبا کرشی کی آمد، عربی کی آمد، نعرہ حیدری۔ حضور فرماندے
فرماندے نے اکھاں وچوں اتھرو صاف کر کے آمینہ دے چندہ فرماندے نے اے انبیاء و مرسلین دے کرو میں اللہ دا کنج شکریہ ادا کرا کافت للناس بشیرا و نذیرا اللہ نے ساری انسانیت واسطے منو بشیر بھی بنایا منو نذیر بھی بنایا وانزل علی الفرقان فیہ تبیان کل شیء رب نے میرے قلب سلیم تے میرے اتے یو قرآن و فرقان نازل فرمایا جدی اندر سارے علوم دے خزانے اللہ نے اکھٹے کر دیتے فرمایا وجعل امتی خیر امت اخرجت للناس اے نبیو توڑیاں امتاں میں بہترین ہون گیا پر میں خیر الانبیاء اللہ نے منو خیر الامم عطا کی تھی ہے وجعل امتی امتم وسطا اللہ دا شکریہ کن جدا کرا اللہ نے امت وسطا میرے نام لا دیتی وجعل امتی هم الاولون وهم الاخرون اللہ تانوں مدینے لے جائے اور میرے کل الفاظ دا ذخیرہ نہیں میری وکیبلری اور میرا ذخیرہ الفاظ دم توڑ دیندہ ہے ایتھے آگے اور میں کنج سمجھاؤں اپنے مسلمان پترانوں تے ویرانوں سرکار کی کہنا چاہتے نے حضور فرماندے نے یا نبیوں تے رسولوں توڑیاں امتاں میں شان والیاں پر منو اللہ نے او امت دیتی ہے اس امت دے لوگ اولین بھی نے آخرین بھی نے میری امت پہلی بھی ہے آخری بھی ہے پہلی بھی ہے آخری بھی ہے پہلی بھی ہے تے آخری بھی ہے پہلی بھی ہے تے آخری بھی ہے پیارے محترم نبی کس طرح فرمایا آخری اس طرح کہ دنیا وچ سب تو اخیر تے آئی پہلی اس طرح جنت وچ سب تو پہلے چلی جائے گے سبحان اللہ صدقے جاوا حضور فرماندے نے شارح صدری اللہ نے میرا سینہ کھول دیتا بدا انی وزری میرا بوجھ میری پشت تو اتار کے ہلکا کر دیتا برفع علی ذکری رب نے میرا ذکر میرے واسطے بلند کر دیتا قیامت تک میرے میلاد دیاں محفل سجدیاں رہن گیاں قیامت تک میرے اذکار تے میرے تذکار دے چرچے ہوندے رہن گے قیامت تک میرے نام دے جھنڈے پھریرے لہران دے رہن گے فرمایا او لوگو اے نبیاں تے رسولاں دی جماعت کرو میں اللہ دا کنج شکریہ ادا کراں وجعلنی فاتحا و خاتمہ میرے اللہ نے منو فاتح بھی بنایا منو خاتم بھی بنایا فاتح یعنی جدے تو افتتاح کیتا جائے خاتم یعنی جدے تے اختتام کیتا جائے رب نے منو فاتح بھی بنایا خاتم بھی بنایا فاتح بھی بنایا فاتح کسی چیز دا آغاز کرنے والا تے خاتم کسی چیز کا دی اینڈ کرنے والا حضور فرماندے نے میرے تے اللہ نے میرے تو آغاز بھی کیتا میرے تے اختتام بھی کیتا جدوں مخلوق بنان دی واری آئی مرحبا میرے تو آغاز کیتا جدوں نبی بھیجن دی واری آئی نبی بھیج کے پھر میری ذات تے اختتام کیتا میں مخلوق وچوں پہلا ہاں میں انبیاء وچوں بعثت دے اعتبار نال آخریاں پتر زبان سڑ جائے میری جے میں گل کولوں کر کے جاواں عربی آقا دا فرمان پڑھاں گا انشاءاللہ اور تسی بولو یا نہ بولو چار چک دیاں مسجداں دے مینار بھی بولن گے گلیاں تے بازار بھی بولن گے اور تہاڈیاں کوٹھیاں تے بنگلیاں دے در و دیوار بھی بولن گے حضور دا فرمان مسند دہلوی دے اندر طبقات ابن سعد دے اندر بھی موجود ہے ان قتادہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم كنت اول الناس فی الخلق وآخرهم فی البعث او کما قال فرمایا میں مخلوق وچوں پہلا ویاں میں بعثت دے اعتبار نال نبیاں دے قافلے وچوں اخیر والا ویاں میرے تو پہلے مخلوق کوئی نہیں میرے تو بعد رسول گئے بولے نہیں سارے بندے سرکار کی آمد اللہ تے دیکھ دئیے نا سرکار کی آمد لجپال کی آمد مختار کی آمد میٹھے کی آمد میٹھے کی آمد حضرات یہ سرکار اپنا ذکر کر رہے ہیں اپنے آن دا ذکر کر رہے ہیں صدقے جامع پتہ چلیا حضور دے میلاد کو بعد قیامت تک کوئی دوجا نبی نہیں آ سکتا سرکار اپنے اول ہون دا بھی ذکر کر رہے ہیں آخر ہون دا بھی ذکر کر رہے ہیں حضور پہلے بھی نے تے آخری بھی نے حافظ صاحب کنے کے پہلے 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 سیرت حلبیہ اٹھاؤ ام مئی ساراتا رضی اللہ عنہ قال قلت یا رسول
رسول اللہ علیہ الصلاۃ والسلام متى كنت نبیا فقال لي صلی اللہ علیہ وآلہ وسلم لما خلق اللہ الارض ثم استوى الى السماء فسواهن سبع سماوات وخلق اللہ العرش وكتب على ساق العرش محمد رسول اللہ خاتم الانبیاء اور کما قال علیہ الصلاۃ والسلام. صدیاں یاد رہنے والے جملے آ رہے ہیں, صدیاں یاد رہنے والے جملے آ رہے ہیں. سرکار کو لوگ پوچھیا گیا جناب میسرا قدم چوم کے کہنے لجپالا کدوں کدے نبی بنے ہو. وہ پنجاب ٹیکسٹ بک بورڈ والوں نو ماسٹراں نو ہن پتہ لگ گیا کہ محمد 40 سالاں تو بعد نبی بنیا. وہ جن نے ہتھاں چ ہاتھ دے کے سرکار دا کلمہ پڑھیا صحابی نو نہیں سی پتا. پوچھدا پیا ہے لجپالو کدوں کدے نبی بنے ہو. گویا صحابہ کرام دا عقیدہ سی اعلان نبوت 40 سال دی ایج وچ کیتا ہے پر 40 سالاں چ نبی نہیں بنے. نبی تے حضور چروکنے بن گئے سن. پوچھیا متا کنت نبیا حضور کدوں کدے نبی بنے ہو. ویسے ترمذی شریف دے الفاظ میں متا وجبت لک النبوہ اوتھے جواب ہو رہے ایتھے جواب ہو رہے. اوتھے جواب جڑا دتا نا سرکار نے وہ تسی چشتی صاحب کو رضوی صاحب کو بڑی مرتبہ سماعت کیتا ہوئے گا. میں ظہیر شاہ ہاشمی ہاتھ بن کے کہنا چاہنا ساری تقریر بھلا دے میں اے جملے یاد رکھ کے لے جائیں لوہے قلم تے لکھنے شروع کر دے. سرکار نو پوچھیا گیا آقا کدوں کدے نبی بنے ہو. لجپال آمینہ دے لال عبد المطلب دے یتیم پوترے نے زلفاں لہرا کے مسکرا کے پگڑی درست کر کے فرمایا لما خلق اللہ الارض جدو اللہ نے زمین بنا لی ثم استوى الى السماء فسواهن سبع سماوات. اللہ دے کرم نے توجہ کی تھی 7 آسمان نیلے ٹوکرے ایک دے اتے دوسرا دوجے اتے تیسرا 7 ٹوکرے نیلگوں افلاق بنا دیتے. ثم خلق اللہ العرش پھر اللہ نے عرش بنایا. لجپالا عرش بنا کے کی کیتا فرمایا کاتب علی ساق العرش رب نے اپنے دست رحمت دے نال اپنے عرش دے پائے اتے ایک ٹیکسٹ لکھیا ایک عبارت لکھی. لجپالا کیڑی عبارت فرمایا رب نے اپنے ہاتھ نال لکھیا محمد رسول اللہ خاتم الانبیاء محمد رسول اللہ خاتم الانبیاء محمد رسول اللہ خاتم الانبیاء. میم ہے میم دال آمینہ دلال رسول پروردگار بھی ہے ختم نبوت دا تاجدار بھی ہے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری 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 تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت. بلکہ وقت تھوڑا تے گلنا بہتیاں. آؤ اگلی گل کریے. حدیث پڑھن لگا توجہ ہے سارے آدھے. تاریخ ابن عساکر عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم لما خلق اللہ آدم علیہ السلام خبر لآدم بنیہ فجعل یرا فضائل بعضهم على بعض فرآنی نورا ساطعا في اسفلهم فقال یا ربی من هذا قال هذا ابنك احمد هو الاول وهو الاخر وهو اول شافع او كما قال. سرکار فرمانے نے جدو حضرت آدم علیہ السلام نو اللہ نے پیدا کیتا جناب آدم دیاں نگاہاں تو حجابات اٹھا دیتے. جناب آدم نے تانوں تے مینوں شامل ساری قیامت تک دی اپنی اولاد نو ویکھیا. اپنی اولاد وچوں بالخصوص او بیٹے ویکھے جنہاں دے سراں تے اللہ نے نبوت دے تاج رکھنے سن. فجعل یرا فضائل بعضهم على بعض. بابا جی تواڈے ہلدے ہوئے سر اٹھے ہوئے بوڑھے ہاتھ دے نام میں جملے کرن لگا. اللہ نو بڈھے بندے سرکار دے بڈھے امتی بڑے چنگے لگدے نے. اللہ دی قسم ترمذی اٹھاؤ نبی پاک فرماندے نے اللہ فرماندے حدیث قدسی نبی پاک فرماندے نے اللہ فرماندا ہے محبوبہ جدوں تیرا امتی میرا بڈھا بندہ جدوں اپنے کپ کپاندے ہوئے ہاتھ انج کر کے اٹھاندا ہے نا چٹے والا بندہ اللہ فرماندا ہے مینوں شرم آندی ہے وہ ہاتھ چوک کے پھر تھلے کر لوے تے میں انہوں عطا نہ کراں. اللہ انہاں کمبدے ہوئے ہتھاں دا صدقہ آج دے جشن میلاد نو اپنی بارگاہ جلالت وچ درجہ قبولیت عطا فرمائے. فرماندے نے جناب حضرت آدم علیہ السلام نے اپنے پترانوں ویکھیا جنہاں دے سراں اُتے اللہ نے نبوت دے تاج رکھنے سن. جناب آدم بڑے خوش ہوئے ویکھیا ایک سونا دوجا او دے نال سونا تیجا او دے نال سونا چوتھا او دے نال سونا پنجواں او دے نال سونا. حافظ صاحب میرے ول ویکھیو چھٹا او دے نال سونا ستواں او دے نال سونا. اللہ تانوں زندگی والا پتر عطا فرمائے. ہونی تے کم دیاں گلاں آن لگیاں نے او سارا دودھ پی لیا جے ہن ملائی دی واری ادھر ادھر ویکھن لگ
پے ہو ہونی تے چس آئے گی تے بس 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 آئے گی انشاءاللہ انگلیاں پھڑا دیو میں 5ویں گیئر چ گڈی مدینہ شریف نو پا دیتی جے پھر نہ کہ وہ جڑا بہ گیا جڑا رہ گیا کیا بات ہے مصطفیٰ کریم علیہ السلام فرماندے نے جناب حضرت آدم نے جدوں اپنے نبی پتر ویکھے ایک نالو دوجا سونا دوجے نالو تیجا تیجے نالو چوتھا چوتھے نالو پنجواں پنجویں نالو چھٹا چھٹے نالو ستواں ستویں نالو اٹھواں جے میں گنتی گندا گیا تے سرکار دی ولادت دا ویلا قریب آ جانا فجر دی نماز دا بانگ دا ویلا ہو جانا ہے حضرات گرامی 1,24,000 اپنے پتر ویکھے نبی بیٹے ویکھے رسول بیٹے ویکھے پیغمبر بیٹے ویکھے مرسل صاحب زادے ویکھے حضور فرماندے نے فرآنی نورن ساتی انفی اسفلہم سب تو اخیر تے حضرت جناب آدم نو میرا چمکدا دمکدا چمکدا دمکدا چمکدا دمکدا چمکدا دمکدا چمکدا دمکدا نور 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 نورانی نور نظر آیا حضرت آدم دل ہار گئے تے جان وار گئے عرض کی یا ربی من ہادا ربا اے اخیر تے نظر آیا ہے پر دل لہ گیا ہے سب تو سونا ہے اخیر ہوتے پر سب تو سونا نظر سب تو اخیر تے آیا پر سب تو خیر والا ربا من ہادا اے کون ہے رب دی رحمت نے مسکرا کے فرمایا ہادا بنو کا احمد ہو بل اول ہو بل آخر ہو با اول شافے اے تیرا پتر احمد مجتبی ہے بنایا بھی سب تو پہلے انہوں میں نبیان دے اخیر تے انہوں بھیجنا ہے اور قیامت دے دن سب تو پہلے جنہیں شفاعت دا بوا کھولنا ہے آمینہ دا لال ہی تے ہوئے گا بولے نہیں سارے بندے یا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ میں سرکار دا شجرہ پڑھن لگا مل کے سبحان اللہ لیکن اس تو پہلے یہ بھی کہنا چاہوں گا نبی پاک علیہ السلام نے بیٹے اپنے میلاد دا ذکر کر کے سانو اجازت دیتی ہے تسی بھی میری ولادت دا بے صد آمد دا ذکر خیر کریا کرو پتہ چلیا ذکر میلاد مصطفیٰ سنیاں بریلویاں دی بدعت نہیں آمینہ دے شہزادے دی سنت ہے اسے واسطے وچ اہل حدیث بھی بیٹھے ہونگے دیوبندی بھی بیٹھے ہونگے شیعہ بھی بیٹھے ہونگے وہی میں سنیاں دا خطیبہ میریاں رگاں وچ توڑن والے لہو دی ایک بوند سنی میں کلا سنی نہیں میرا لہو سنی میرے لہو دا ایک قطرہ سنی لیکن میں تو انہوں کہنا چاہنا لڑائیاں چھڑ دیو سنی تو آڈے کلوں مانگ کے میلاد نہیں کر دے وہ کسی بھی کھلے دل دا ثبوت دیا کرو ہمیں اعتراض دے پٹارے نہ کھولیا کرو کہ تو آڈی اہل حدیث کانفرنس جائز ہے سیرت النبی کانفرنس جائز ہے اور سنی ماما دے سنی پتران دا جلسہ میلاد مصطفیٰ کیوں بدعت ہو گیا یار یہ تواڈیاں کانفرنساں جائز نے سنیاں دے محفل میلاد نومی برداشت کریا کرو اور کھلے دل نال اپنے نبی دا ذکر کریا کرو تسی بھی حصہ پایا کرو اوے آمینہ دا لال صرف ساڈا نہیں تواڈا بھی نبی ہے ہاں جتھے شریعت دی حد توڑن دی گل آوے کوئی توتی بجائے کوئی باجا بجائے کوئی شرلی چلائے اور پہلے اسی روکاں گے اسی سنی مولوی روکاں گے اسی پہلے انہوں کہنے ہیں او کپت خانی کرنا لیو تسی ساڈے نہیں تسی سنی نہیں سنی میلاد منائے گا باجے بجا کے نہیں ڈھول بجا کے نہیں توتیاں بجا کے نہیں اور نعتاں پڑھ کے منائے گا چراغاں کر کے منائے گا درود پڑھ کے منائے گا سلام کر کے منائے گا میں لکھے کیا بات یا رسول لبیک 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 لاؤ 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 نعرہ لاؤ بہت شکریہ تقریر دی چاس تاں ہوندی جے جدوں اے گل سچ ہو جاوے کہ دونوں طرف ہے آگ برابر لگی ہوئی منڈیاں نے اپنا میلہ ادھر لایا ہے تے اسی اپنا میلہ لایا ہے چلو ساڈے پتر بس شرارت نہیں کرنی میرے ول ویکھنا ہے میں لکھی ہے دے دو پیغام جا کر یہ گھر گھر ان کا میلاد ہوتا رہے گا سرور صاحب اس تو سوکھی تقریر میرے کو نہیں جے ہونی پھر جے ہن بھی تواڈے بندے نہ بولن تے میں ہن کی کر سکنا ہاں دے دو پیغام جا کر یہ گھر گھر ان کا میلاد ہوتا رہے گا
دے دو پیغام جا کر یہ گھر گھر بولیے ان کا میلاد ہوتا رہے گا ان کا میلاد ہو جب تلک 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 ان کے زندہ ہے نوکے ان کا میلاد ہوتا رہے گا خاموشی مار ڈالے گی چپ رہنا چنگا نہیں ہوندا خاموشی مار ڈالے گی ان کا میلاد ہوتا رہے گا جب تلک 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 ان کے زندہ ہے نوکے ان کمی اور چھوڑو پھر کے مسلمانوں آؤ مل کے میلاد ان کا مناؤ ہاں مل کے میلاد ان کا مناؤ ہاں مل کے میلاد ان کا مناؤ خاک ہو جائیں جل جل کے کافر تاڑی چوپ تو صدقے جاواں چار چاکا لیو ہاں خاک ہو جائیں جل جل کے کافر ہندوان دی تے سکھاں دی ایسی دی تیسی انگریزاں تے یہودیاں تے عیسائیاں دی ایسی تیسی آؤ ہتھاں چا ہاتھ پا لئیے ساڑیاں ٹوپیاں دے رنگ وکھرے وکھرے ضرور نے ساڑیاں پگاں دے بنن دے سٹائل وکھرے وکھرے ضرور نے ساڑے پیراں دیاں نسبتاں وکھریاں وکھریاں ضرور نے لیکن مسلمانوں او جدا کلمہ پڑھنے یا آمینہ دے لال تے سب دے کوئی نے نا بھسم ہو جائیں جل جل کے کافر راکھ ہو جائیں جل جل کے کافر خاک ہو جائیں جل جل کے کافر ان کا میلاد ہوتا رہے گا جب تلک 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 ان کے زندہ ہے نوکے سینے دا زور لا کے ان کا میل بابا جی بہت شکریہ اللہ تو ہاتھ نو کدی فالج نہ ہونے دے وے ان کا میلاد ہوتا رہے گا جب تلک جب تلک جب تلک جب تلک ان کے زندہ ہے نوکے ان کا چاہے سارا جہاں روٹھ جائے دنیا داری بخا چھوٹ جائے ہاں دنیا داری بخا چھوٹ جائے دنیا داری بخا چھوٹ جائے ہاں دنیا داری بخا چھوٹ جائے سنیوں نے کہا مسکرا کر تواڈی خیر ہو جائے اجے بھی چپ ہو یار عاشقوں نے کہا مسکرا کر اے جڑے بندے کھلوتے نے کھلوتے نے میں تواڈے ہاتھ اٹھے ویکھنا چاہنا بہت شکریہ تسی میرے مرید بھی نہیں تسی میرے شاگرد بھی نہیں تسی میرے دست نگر بھی نہیں ماتحت بھی نہیں پر مصطفیٰ دا کلمہ میں بھی پڑھے آئے تے تسی بھی پڑھے آئے عاشقوں نے کہا مسکرا کر سنیوں نے کہا مسکرا کر ان کا میلاد ہوتا رہے گا جب تلک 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 ان کے زندہ ہے نوکے ان کا ان کا میلاد ہوتا رہے گا ان کا میلاد ہو جن کی نعتوں پہ مبنی ہے قرآن جن کا واصف ہے خود رب رحمان
ہاں جن کا واصف ہے خود رب رحمان، ہاں جن کا واصف، جن کا واصف، جن کا واصف، جن کا واصف ہے خود رب رحمان، جن کا واصف ہے خود رب رحمان، جن کے میلاد خواہ ہیں پیمبر اللہ دی قسم ہے، ان کا میلاد ہوتا رہے گا جب تلک، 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 جب تلک ان کے زندہ ہے نوکر ان کا پتر ہن تانوں قسم لگے ادھر نہیں دیکھنا، بس ایک منٹ مینوں دے دیو، ویکھیو میں کی لکھیا، ایک منٹ مڑ کے جو مرضی کریو۔ ہم رہے نہ رہے ہے ارادہ اپنی نسلوں سے لینا ہے وعدہ، ہاں اپنے بچوں سے لینا ہے وعدہ، ہاں اپنی نسلوں سے لینا ہے وعدہ، عہد کرتے ہیں آؤ یہ مل کر، ہاں عہد کرتے ہیں آؤ یہ مل کر ان کمی۔ بہت شکریہ اے جڑے میرے بھرا نے دوویں ہاتھ کھڑے کیتے نے نا، 2 سالاں چلا تانوں 2 پتر دے تے جوڑے جوڑے دے مدینے والے دی ولادت کا صدقہ، ان کا میلاد ہوتا رہے گا، ان کا میلاد ہو جب تلک، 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 جب تلک ان کے زندہ ہے نوکر ان کمی، جن کو اعزاز لولا حاصل ہے ظہیر کی امت میں شامل، ہاں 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 ہے ظہیر کی امت میں شامل، ہیں بنے 2 جہاں جن کی خاطر، اور پرلے محلے والےو تسی بھی بول دیا کرو یار، ہیں بنے 2 جہاں جن کی خاطر ان کا میلاد ہوتا رہے گا جب تلک، جب تلک، جب تلک ان کے زندہ ہے نوکر ان کا گرامی مصطفیٰ کریم علیہ السلام دی حدیث نبی پاک فرماندے نے کنت نورا بین یدی ربی قبل خلق آدم ب14,000 عام او کما قال، فرمایا حضرت آدم دی کریشن تو پہلے، حضرت آدم دی تخلیق اور آفرینش تو پہلے، حضرت آدم دی پیدائش تو پہلے 14,000 سال پہلے بھی میں اپنے اللہ دے ہاں بحیثیت نور موجود سا۔ سرکار کا شجرہ پڑھنے جا رہا ہوں، سرکار کی آمد، سرکار کی آمد، سرکار کی آمد، عالی وقار حضرات میرے مصطفیٰ کریم دا نورانی نور اللہ پاک دے ہاں حضرت آدم دی میں پیدائش تو 14,000 سال پہلے بھی موجود سی، پھر اللہ پاک نے اس نور نو جناب آدم دے وجود وچ رکھیا، جناب آدم تو ہی نور چلدا چلدا جناب شیس علیہ السلام تک پہنچیا، جناب شیس علیہ السلام تو ہی نور چلدا چلدا جناب انوش تک پہنچیا، جناب انوش تو ہی نور چلدا چلدا جناب قینان تک پہنچیا، جناب قینان تو ہی نور چلدا چلدا جناب یرد تک پہنچیا، جناب یرد تو ہی نور چلدا چلدا جناب مہلائیل تک پہنچیا، جناب مہلائیل تو ہی نور چلدا چلدا اللہ دے پیارے نبی حضرت ادریس تک پہنچیا، حضرت ادریس پیغمبر تو ہی نور چلدا چلدا جناب اخنو تک پہنچیا، جناب اخنو تو ہی نور چلدا چلدا جناب متو شلق تک پہنچیا، جناب متو شلق تو ہی نور چلدا چلدا جناب لامک تک پہنچیا، جناب لامک تو ہی نور چلدا چلدا اللہ دے پیارے نبی حضرت نوح علیہ السلام تک پہنچیا۔
حضرت نوح علیہ السلام تو اے نور چلدا چلدا جناب سام تک پہنچیا جناب سام تو اے نور چلدا چلدا جناب حضرت ہود علیہ السلام تک پہنچیا حضرت ہود نبی تو اے نور چلدا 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 جناب شامک تک پہنچیا جناب شامک تو اے نور چلدا چلدا جناب قانے تک پہنچیا جناب قانے تو اے نور چلدا چلدا جناب اشرو تک پہنچیا جناب اشرو تو اے نور چلدا چلدا جناب ناخور تک پہنچیا جناب ناخور تو اے نور چلدا چلدا جناب طارق تک پہنچیا جناب طارق تو اے نور چلدا چلدا ہر نماز وچ جس نبی دا میں تے تو نام لینے اللہ دے نبی میں مارے کعبہ جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام دے وجود تک پہنچیا حضرت ابراہیم علیہ السلام تو اے نورانی نور چلدا چلدا حضرت اسماعیل علیہ السلام تک پہنچیا حضرت اسماعیل علیہ السلام تو اے نور چلدا چلدا جناب کیزار تک پہنچیا جناب کیزار تو اے نور چلدا چلدا جناب نبت تک پہنچیا جناب نبت تو اے نور چلدا چلدا جناب حمیسہ تک پہنچیا جناب حمیسہ تو اے نور چلدا چلدا جناب سالو تک پہنچیا جناب سالو تو اے نور چلدا چلدا جناب صالح تک پہنچیا جناب صالح تو اے نور چلدا چلدا جناب اشہب تک پہنچیا جناب اشہب تو اے نور چلدا چلدا جناب عدد تک پہنچیا جناب عدد تو اے نور چلدا چلدا جناب عدنان تک پہنچیا جناب عدنان تو اے نور چلدا چلدا جناب معد تک پہنچیا جناب معد تو اے نور چلدا چلدا جناب نزار تک پہنچیا جناب نزار تو اے نور چلدا چلدا جناب مزر تک پہنچیا جناب مزر تو اے نور چلدا چلدا جناب الیاس تک پہنچیا جناب الیاس تو اے نور چلدا چلدا جناب مدرکہ تک پہنچیا جناب مدرکہ تو اے نور چلدا چلدا جناب خزیمہ تک پہنچیا جناب خزیمہ تو اے نور چلدا چلدا جناب کنانہ تک پہنچیا جناب کنانہ تو اے نور چلدا چلدا مالک بن کنانہ تک پہنچیا مالک بن کنانہ تو اے نور چلدا چلدا جناب نظر تک پہنچیا جناب نظر تو اے نور چلدا چلدا مالک بن نظر تک پہنچیا مالک بن نظر تو اے نور چلدا چلدا جناب فہر تک پہنچیا جناب فہر تو اے نور چلدا چلدا جناب غالب تک پہنچیا جناب غالب تو اے نور چلدا چلدا جناب لؤئی تک پہنچیا جناب لؤئی تو اے نور چلدا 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 جناب مرہ تک پہنچیا جناب مرہ تو اے نور چلدا چلدا جناب کلاب تک پہنچیا جناب کلاب تو اے نور چلدا چلدا جناب قصی تک پہنچیا جناب قصی تو اے نور چلدا چلدا عبد مناف تک پہنچیا عبد مناف تو بابا جی یہ نور چلدا چلدا اوے چوریاں کوٹ کوٹ کے اللہ دی مخلوق نو کھلان والے سیداں دے دادا ابا حضرت ہاشم تک پہنچیا جناب ہاشم تو اے نور چلدا چلدا جناب عبد المطلب تک پہنچیا جناب عبد المطلب تو اے نور چلدا چلدا جناب شہزادہ عبداللہ ذبیح تک پہنچیا حضرت عبداللہ تو اے نور چلدا چلدا اما آمنہ دے شکمے پر نور دی رونق بنیا پھر اما آمنہ دے پر نور شکمے پاک دے وچوں اے نور 12 ربیع الاول دے تڑکے ہوئے جنہ کڑیاں چ میں تے تو اکٹھے صبح سویرے بے چاریاں دا چارہ بن کے بے سہاریاں دا سہارا بن کے بے کساں دا کس بن کے بے بساں دا بس بن کے آمنہ دے جگر پارا بن کے حلیمہ دی اکھ دا تارا بن کے دنیا تے تشریف لے آیا واہ واہ کیا بات ہے سرکار کی آمد سرکار کی آمد دلدار کی آمد لجپال کی آمد جنہوں چاس آئیے ہاتھ پہ شب کھڑے نہ کرو پر زبان کھولو اللہ رحمت دی ابواب کھولے گا مل کے بولیے سبحان اللہ حضرات گرامی آمنہ دلال دنیا کے تشریف لے اسی واسطے میں لکھیے لے کے ہر کمال آ گیا آمنہ دلال آ گیا کئی بندیاں نے کہنے
ظہیر شاہ نو پتہ نہیں کی ہو گیا ایک شعر چھڑدا ہے تے دوسرا شعر شروع کر لیندا ہے پتہ نہیں ساڈا پنڈ لٹنا چاہندا ہے نہیں پتر تسی سننا ہی شعر چاہندے ہو میں کی کراں میں حدیثاں پڑھ پڑھ کے ویکھیاں نے تسی ہلدے چلدے نہیں جدوں میں شعر پڑھنا تسی بھنگڑے پانے شروع کر دیندے ہو لیکن میرا بات آ رہا میں سرکار دا میلاد پڑھنا ہے انشاءاللہ کتاباں جو پڑھ کے سنانا ہے ایک باری مل کے بولو لے کے ہر کمال آ گیا آمنہ دلال آ گیا آمنہ دلال آ گیا جی آمنہ دلال لے کے ہر کمال آ گیا آمنہ دلال آ گیا بابا جی اے جملہ اے مصرع تواڈے نام بن کے بے مثال آ گیا ہاں آمنہ دلال آ گیا آمنہ دلال آ گیا آمنہ دلال کتے بے بیریاں نوی دعا راہ رشد کا رہنما نبی خوش خصال آ گیا آمنہ دلال آ گیا آمنہ دلال آ گیا آمنہ دلال آ گیا آمنہ دلال آ گیا آمنہ پتر میرے والے دیکھنا ہے میں سرکار دا میلاد سنان لگا نبی کریم علیہ السلام دی امی جان فرماندیاں نے جدو میرا لال میرے شکم انور دے اندر آیا پہلا مہینہ ہویا علامہ عبدالرحمن صفوری نقل کر دینے نزہت المجالسی و منتخب النفائس دے اندر حضرت سیدہ آمنہ فرماندیاں نے ایک بزرگ میرے بیڑے وچ آ گئے آقے منو مبارک بات دین لگے ابشری فقد حملتی بسید المرسلین بیٹی آمنہ تینوں مبارک ہوئے جیڑا شہزادہ تیرے پیٹ چایا ہے سارے مرسلین دا سردار بن کے آیا ہے میں پوچھیا بابا جی بڑی مہربانی تہنیت واسطے آئے ہو مبارکباد واسطے آئے ہو پر میں تانوں سیانتا نہیں تسی کون ہو بابا جی مسکرا کے کہندے نے تیے آمنہ میں اللہ دا او نبی ہاں جنوں اللہ نے بنا کے جنت وچ رکھیا پھر شجر ممنوعہ دے قرب دی پاداش وچ منوں تے میری زوجہ نو زمین اتے اتار دیتا 350 سال ربنا ظلمنا وانفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین کہہ کے اسی روندے رہے پھر اللہ نے تیرے شہزادے جڑا تیرے پیٹ وچ آیا ہے تیرے اس لال دے صدقے نال معافیاں دے چھڑیاں تیے رانیے آمنہ گھبرانا میں سارے انساناں دا باپ آدم نبی آیا وا بی بی آمنہ فرماندیاں نے پھر دوسرا مہینہ شروع ہویا ایک اور بزرگ میرے بیڑے وچ آ گئے آ کے مینوں مبارک دین لگے ابشری فقد حملت بزید الاولین والآخرین آمنہ تینوں مبارک ہوئے جڑا لال تیرے پیٹ چ آیا ہے جڑا کچھ مہینیاں تو بعد دنیا تے آن والا ہے انہوں معمولی نہ سمجھیے اپنے تو پہلیاں دا بھی سردار ہے آخریاں دا بھی سردار ہے میں پوچھیا بابا جی میں تانوں سیاںیا نہیں تسی کون بابا مسکرا کے کہندے پچھلے مہینے جڑے بابا آدم علیہ السلام آئے سن تیرانیے آمنہ میں انہاں دا بیٹا شیساں میرے متھے وچ اللہ نے تیرے شہزادے محمد دا نور رکھیا سی
اما آمینہ فرماندیاں نے تیسرا مہینہ ہویا ایک اور بزرگ میرے بیڑے وچ رونق افروز ہوئے آکے منو مبارک دین لگ پہ ابشری فقد حملت بالنبی الکریم تھی رانی آمینہ تینوں مبارک ہوئے کرم والا عزتاں والا نبی تیرے پیٹی چاہیا میں پوچھیا تسی کون ہو بابا کو ہس کے کہندے تھی رانی ہے میں اللہ دا او نبی ہوں جدی کشتی ڈوب جاندی جے تیرے لال محمد دا وسیلہ نہ ہودا میں اللہ دا نبی نوح وا عبدالغفار میں تینوں مبارک بات دینا یا حضرت اماں آمینہ فرمادیاں نے چوتھا مہینہ ہویا ایک اور بزرگ آ گئے آکے منوں مبارک دین لگ پہ ابشری فقد حملت بالسید الشریف والنبی العفیف نتیجے آمینہ تینوں مبارک ہوئے شرفاں والا سردار تیرے شکم وچ آ گیا ہے اور عزتاں والا عفتاں والا نبی تیری گود وچ آ گیا ہے کوکھ وچ آ گیا ہے میں پوچھیا بابا جی بڑی مہربانی مینوں مبارک دینا ہے پر تسی کون ہو من انتا بابا کو مسکرا کے کہندے میں بھی اللہ دا نبی ہاں مینوں ادریس کہندے نے اما آمینہ فرمادیاں نے چوتھا مہینہ ہویا ایک اور بزرگ آ گئے آ کے میرے بیڑے وچ کھلو کے مینوں مبارک بات دین لگ پے ابشری فقد حملت بسید البشر تیرانی آمینہ تینوں مبارک ہوئے تیرے شکم وچ بشراں دا سردار آ گیا ہے کہن نو تے بشر بن کے آیا ہے پر ایسا بشر بن کے آیا ہے اللہ کی سرتاب قدم شان ہے یہ انسان ہی انسان وہ انسان ہے یہ قرآن تو بتاتا ہے کہ ایمان ہے یہ ایمان یہ کہتا ہے میری جان ہے یہ تیرانی آمینہ تیرے شکم وچ سید البشر آیا ہے کہن نو تے بشر ہوئے گا پر حقیقت وچ پوری بشریت وچ دی مثال بھی نہیں ہونی ایدہ جواب بھی نہیں ہونا میں پوچھیا بابا جی مہربانی جیوں دے وستے رہو پر تسی کون بابا جی مسکرا کے کہنے اللہ خیر کرے میں بھی اللہ دا نبی ہے میرا نام ہود ہے حضرت اماں آمینہ فرمادیاں نے چھٹا مہینہ ہویا ایک اور بزرگ میرے بیڑے وچ رونق افروز ہویا کہ مینوں مبارک دین لگے ابشری فقد حملت بالنبی الہاشمی تیرانی آمینہ تینوں مبارک ہوئے تیرے شکم اندر ہاشمی نگینہ آیا ہے میں پوچھیا بابا جی تسی کون بابا کہندا ہے میں اللہ دا نبی ہاں اللہ دا او نبی ہاں جنہیں کعبہ بنا کے اجرت وچ رب کولوں تیرا لال محمد مانگ لیا سی بولیے تیرانی آمینہ میرا نام ابراہیم ہے میں اللہ دا پیغمبر ہاں حضرت بی بی آمینہ ہیرا فرماندیاں نے ستواں مہینہ ہویا ایک اور بزرگ آ گیا آگے کہنے نے ابشری فقد حملتی بی حبیب رب العالمین تیے آمینہ تینوں مبارک ہوئے تیرے شکم وچ رب العالمین اللہ دا حبیب آ گیا ہے میں پوچھیا بابا جی مہربانی کشٹ کیتا جے زحمت گوارا کی دی جے منوں مبارک بات دین واسطے آئے ہو پر تانوں نہیں سیانے تسی کون بابا جی مسکرا کے کہنے پچھلے مہینے جڑے بابا ابراہیم آئے سن جنہ آکھیا سی میں رب کولوں کعبہ بنا کے تیرے لال محمد نو منگیا سی میں انہاں دا او پتر ہاں کہ جدوں او رب کولوں تیرا لال منگ رہے سن آمین میں پیا کہندا سا میرا نام اسماعیل ہے حضرت بی بی آمینہ فرمادیاں نے 8واں مہینہ ہویا ایک اور بزرگ میرے بیڑے وچ زینت افروز ہوئے آگے کہنے نے ابشری وقد حملت بخاتم النبیین تیرانی آمینہ تینوں مبارک ہوئے تیرے شکم وچ ختم نبوت دا تاجدار آیا ہے میں پوچھیا تسی کون ہو کہندے چھڈ دے گلاں تیرانی آمینہ میں اللہ دا او نبی ہاں جڑا کوہ دور تے جا کے تیرے لا کے کہندا سی مینوں نہیں پتا میں بھی ادوں تک گھر نہیں جانا جدوں تک وحدت دا گھونگٹ اٹھا کے اپنے جلوے نہ دکھا دے میں میرا نام موسیٰ لقب کلیم اللہ میں اللہ دا کلیم تے نبی ہاں حضرت بی بی آمینہ فرماندیاں نے 9واں مہینہ ہویا ایک اور بزرگ سونا میرے بیڑے وچ اتر آیا آگے کہندے ابشری فقد حملت بمحمد تیرانی آمینہ تینوں مبارک ہوئے تیرے شکم وچ محمد آیا ہے محمد آیا ہے محمد آیا ہے میں پوچھیا تسی کون اگوں او مسکرا کے کہن لگے تھی رانی آمینہ میں مریم دا بیٹا عیسیٰ واں جڑا محفل بنی اسرائیل تیرے جان دا تیرے شہزادے دا میلاد پڑھ کے سنا دا رہا ہے
پتر بڑی مہربانی پھر ہویا کہ آمنہ دلال آ گیا آمنہ دلال آ گیا آمنہ دلال آ گیا آمنہ دلال سنیو سنیو پڑھتے درود نوریاں ہو گیا ورود سبحان اللہ بولو ہاں تقریر تھی آپ پہ ٹوٹنی ہے دو تقریراں کر کے آیا تیسری تو آڑے کول تے دو سویرے کرنیاں نے تے جدو تو آڑے کول اس محفل تو آڑی بے رخی دے باوجود کوئی بندہ اینی تقریر اینا زور لا کے کر کے جائے تو میں نے ایک باری فون کر کے دسنا ضرور جائے کہ پڑھتے ہیں درود نوریاں دا ہو گیا ورود جبرائیل نال آ گیا آمنہ دلال آ گیا آمنہ دلال آ گیا آمنہ ابن جوزی علیہ الرحمہ بیان المیلاد النبوی وچ لکھ دینے فرشتیاں دا سردار جبریل امین فرشتیاں دی جانج لے کے آ گیا میلاد پڑھ رہے ہیں پتر ہن کڑیاں قریب قریب نے ہونی تے چاسانی ہے نبیاں دے سردار نو مخاطب کر کے کہندے اظہر یا سید المرسلین اے مرسلین دے سردار آ جاؤ نا جلوہ وکھاؤ نا اونچی آواز نال جڑے بندے تھکے نہیں بول دیو اسٹیج آ لیو تسی بھی بول دیو بہت مہربانی بول دیو او تھوڑی خیر ہوئے بول دیو جبریل کہندے اظہر یا خاتم النبیین اے ختم نبوت تاجدار آؤ نا جلوہ وکھاؤ نا اظہر یا رحمت للعالمین اے رحمت سنسار آؤ نا جلوہ وکھاؤ نا میلاد پڑھ رہے ہیں میلاد پتر میرے بل ویکھو آنکھ چک پاؤ دل نل دل تے دماغ نل دماغ جوڑو میں مدینے پہنچا کے پھر واپس لے کے آواں گا صدقے جاواں جبریل کہندے اظہر یا نبی اللہ اے نبی پروردگار آؤ نا اظہر یا رسول اللہ اے رسول کردگار آؤ نا اظہر یا خیر خلق اللہ اے مخلوق خدا دے سردار آؤ نا اظہر یا نور من نور اللہ پتہ چلیا اے نور من نور اللہ والا عقیدہ یہ صرف سنیاں بریلویاں دا نہیں فرشتیاں دے سردار جبریل امین دا بھی ہے ایک سیکنڈ میں نعرہ لگوا دینا یہ تواڈے کہن تے بولنے نہیں بندے کیونکہ گھر دی مرغی دال برابر تانوں تے کچھ سمجھدے ہی نہیں وہ میرے کہن تے آکڑے کھلوتے ہیں ناراض تے نہیں ہو گئی اللہ تانوں ہستا بسدا رکھے تو جواب دے دیا کرو میں کہ ناراض تے نہیں ہوئے بیٹھے بہت مہربانی عمرے دے ٹکٹ نہ ہون تے ساڈے ورگیاں نوں برداشت بھی کون کرے ناراض تے نہیں ہو گئے یہ مدینے والوں جڑی فلیٹ ہے نا وہ تھانوں اے چادراں دیاں بکلاں مار کے ایتھے بیٹھن تے مجبور کیتی کھلوتی ہے نہیں تے ساڈے ورگیاں تو تسی بے رخ ہو کے نکل جاؤ قبلہ میں پوچھیا ہے کہ مینوں ارشاد فرما دیو کہ اچھا جی بڑی بڑی محبت جی سانوں بھی تھانوں ویکھ کے بڑا مزہ آوندا ہے یقین کرو پر تسی بول دے چنگے لگدے جدوں تسی اے جناب چودھری بن کے بکل مار کے انج پوری پا کے دیکھ دیو پھر ذرا نہیں چنگے لگدے قسم نال ذرا نہیں چنگے لگتے جدو چہرے تے مسکراہٹ سجا کے سبحان اللہ بول دے ہو دل کردے دل وار دئیے تے جان ہار دئیے اور جڑے بندے کھلوتے ہو تسی بھی مسکرا کے بول دے ہو سبحان اللہ میں تو آڈا مربع نہیں کھو کے لے جانا تو انہوں دعائیں خیر دے کے جانی ہے بول دے ہو سبحان اللہ اچھا میں نے بندے دس بھی نہیں رہے کہ کنی دیر تیرا ٹائم ہے یار کمال ہو گئی میں پوچھ رہی ہوں بابا جی میں کنی دیر پڑھانا ہے اللہ پاک تو خوش رکھے جس کے ساتھ لو پھر میں
میرا خطاب بس ناراض تو نہیں ہوو گے سرکار دا میلاد پڑھ دے ہیں نبی پاک علیہ السلام دی ولادت باسعادت دے لمحے قریب قریب آ گئے تے جبریل کہندا ہے اے اللہ دے نور دے فیض یاب نور آؤ نا تے جلوہ دکھاؤ نا اظہر یا محمد ابن عبداللہ بسم اللہ اے عبداللہ دے شہزادے محمد آ جاؤ جلوہ دکھاؤ آؤ جلوہ دکھاؤ میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں جڑے بول سکتے ہو بول دیو میں بسم اللہ کراں جدو پتر گھر آوے نا تے ماں باواں کھول کے کہندی ہے مٹھو آ گیا ہے ماں صدقے جاوے ماں بسم اللہ کرے مینوں بغیر مثال دین تو بغیر تشبیہ تو وداؤٹ اینی ایگزامپل کہن دیو صدقے جاواں اور جدو سرکار آن لگے جبریل نے باواں کھول کے نوری پر کھول کے راما چ بچھا کے عرض کیتا اے اللہ دے پیارے حبیب آئے ہو بسم اللہ کراں جبریل صدقے جاوے فظہر رسول اللہ کل بدر المنیر پھر نبی پاک علیہ السلام دنیا تے این جائے جمیں کالی رات اندر ہنیری رات اندر بابا جی قبلہ جمیں ہنیری رات اندر کالے کالے بدلان دی چادر پاڑ کے 14ویں رات دا چن چاتی مار رہے ہیں ہاں اے مٹھیاں مٹھیاں سونیاں سونیاں سہانیاں ساعتاں قریب آ گئیاں ہن میرے ول ویکھیو تے بے شک نہ ویکھیو نیوی پالو میں کی کہن لگا سرکار دی ولادت دی رات دے لمحے قریب آ گئے جنہاں لمحیاں وچ حضور دی ولادت با سعادت ہوئی تے میں اپنی کتاب مدنی دلبر دے اندر لکھی ہے بے مثل وہ ساعتیں جن میں لوگ ہمارے نبی کی ولادت ہوئی ہے سبحان اللہ سب دی آواز آئے اے بے مثل وہ ساعتیں جن میں لوگ ہمارے نبی کی ولادت ہوئی ہے بے مثل وہ ساعتیں جن میں لوگ ہمارے نبی کی ولادت ہوئی ہے ولادت دیاں کڑیاں قریب آ گئیاں نیوی پا کے سنی ذرا ہے بے مثل وہ ساعتیں جن میں لوگ ہمارے نبی کی ولادت ہوئی ہے انہی ساعتوں کے تصدق میں سارے زمانے کو حاصل سعادت ہوئی ہے انہی ساعتوں کے تصدق میں سارے زمانے کو حاضر سعادت ہوئی ہے کہاں میں ظہیری کے گناہگار بن جا کہاں اس شہنشاہ کی نعت مبارک کہاں میں ظہیری کے گناہگار بن جا کہاں اس شہنشاہ کی نعت مبارک مجھے یہ سعادت جو حاصل ہوئی تو انہی کے کرم کی بدولت ہوئی ہے میری تقریر مک چلی منٹ 10 تے میرا خطاب بس میں پیغام محبت کنوے کرن لگا سجنوں جنہ لوگاں نے اس محفل پاک جو پورا سال کسے بھی اعتبار نال حصہ پایا ہے چولی اج کے میں دعا دینا اللہ تینوں کدی تتی ہوا نہ لگن دے وے آمینہ دی چن دا میلاد منان والیا سنی ذرا سرکار دنیا تے تشریف لے آئے تے شان یتیمی دے نال آئے سرکار دے بابا پہلے ہی
وفات پا چکے سن جدوں اما آمینہ تے بابا عبداللہ دی شادی ہوئی جناب عبدالمطلب نے 2.5 مہینے تو بعد جناب عبداللہ نو بھیجیا یثرب وچ کھجوراں لین واسطے بغرض تجارت جناب عبداللہ یثرب یعنی مدینہ المنورہ پہنچے تے بیمار ہو گئے اوتھے جناب عبدالمطلب دے نانکیاں دی حویلی سی مائیاں نے تے بابیاں نے آکھیا عبداللہ نو ایتھے چھڑ دیو قافلے والے ہو تسی چلے جاؤ سارے قافلے دے لوگ واپس آ گئے میرے تے تواڈے کریم نبی دے بابا نو نانکیاں نے اوتھے رکھ لیا خدمت کرنی شروع کر دیتی جناب عبدالمطلب دے کول جدوں قافلہ پہنچیا صدقے جاواں بیماری دی اطلاع ملی جناب حضرت عبدالمطلب ڈاڈے پریشان ہو گئے فرمایا میرا پتر بیمار ہے میرے کولوں دور ہے او لوگو حضرت عبدالمطلب دے سارے پتر آپ نو پیارے سن پر جناب عبداللہ دی شان ہی وکھری سی مینوں ایک جملہ بولن دین دی اجازت دے جناب یعقوب نو جویں اپنی ساری اولاد پیاری سی پر یوسف نال پیاری وکھرا سی اسی طرح جناب یعقوب دا یوسف اللہ دا نبی سی تے بابا عبدالمطلب دا یوسف تیرے میرے نبی دا بابا عبداللہ سی ویکھ ویکھ کے جیندے سن فرمایا حارث کتھے وے جی بابا حضور حکم ہوئے فرمایا پلانا سیٹ کرو اونٹنیاں اتے بندے نال دبو تے یثرب چلے جاؤ میرا بیٹا تیرا ویر بیمار ہے جاؤ جا کے لے آؤ جناب حارث نے قافلہ تیار کیتا اونٹنیاں تیار کیتیاں سامان رکھیا اتے ٹر پئے کئیاں دناں دا سفر طے کرن تو بعد جدوں یثرب پہنچے اپنے بابا عبدالمطلب دے ننہال دی حویلی وچ پہنچے تے حویلی والیاں نے شایان شان استقبال کیتا بوڑیاں مائیاں تے بوڑے پاپے خاندان قریش و بنو ہاشم دے رشتہ دار جناب عبدالمطلب دے نانکے آکے جناب حارث دا متھا چومدے نے کوئی کہندا ہے نک عبدالمطلب ورگی ہے کوئی کہندا ہے اکھ عبدالمطلب ورگی ہے کوئی کہندا ہے دیاں زلفاں عبدالمطلب ورگیاں نے کوئی کہندا ہے ویکھو ویکھو اے منڈا حارث دوروں کھلوتا ساڈے پتر عبدالمطلب دا پلیکھا پیندا ہے اودے ورگا لگدا ہے کہندے نے آؤ پہلے روٹی ہو جاوے اے فرید تیار کیتا گیا ہے ادھر مکھن دے پیڑے نے ادھر دیسی گھی عربی گھی دے پراٹھے نے جناب حارث نے رو کے فرمایا میں روٹی نہیں کھانی میں دودھ نہیں پینا جدوں تک اپنے ویر عبداللہ دے درشن نہ کر لوا میرا ویر مینوں وکھاؤ ملاؤ کتھے جے میرا ویر عبداللہ او لوگو پراواں دی قدر کرو پراواں دیاں باواں ہوندیاں نے اپنے پرا خربوزیاں دی ریڑی لا کے ٹکے ٹکے نو پہ ترسدے نے تو منہ وچ پان پا کے گلے چ سونے دی سنگلی پا کے تو جناب ہاتھ وچ گولڈ لیف دا سگریٹ لگا کے تو ٹوڈی گڈی تے تو جی ایل آئی گڈی تے اپنے یار نو بٹھانا ہے تینوں چشتی تے رضوی صاحب پوچھتے نے پتر کون ہے تے تو پرچ کر کے پان بار تھوک کے پچکاری مار کے کہنا جی رضوی صاحب یہ چشتی صاحب یہ میرا منہ بولا بھائی ہے اوے تیرے منہ بولے بھائی نے او جڑے اللہ نے تینوں دیتے نے او تینوں چنگے نہیں لگ دے جڑے ٹکے ٹکے نو پہ ترسدے نے اللہ دے بنائے ہوئے رشتیاں دی پتر قدر کریا کر اور پراواں دی باواں ہوندیاں نے بابا جی اگر پراواں دی قدر پوچھنی ہے ایس مجمع چ کوئی ستاں بہناں دا کلا پرا بیٹھا او دا ہاتھ قرآن تے رکھا او پوچھ پرا کی ہوندا ہے اوے او دے ہتھ تینوں دسن گے نال دے جمے ویر کی ہوندے نے کنج بندے دی شان بناندے نے حضرت حارث نے فرمایا میں پہلے اپنے ویر نو ویکھاں گا بات تو جناب حارث نو پکڑیا بابا جی اللہ تہاڈے اتھرواں نو قبول کر لے نبی پاک دے چاچے حارث نو لے کے باہر آ گیا ایک قبر تے کھلو کے کہندے لے پھر مل لے اس قبر وچ تیرا ویر عبداللہ پیا ستا وفات پا گیا
تدفین تے تکفین دے عمل اسی انجام دیتے چروکنا فوت ہو گیا کئی دن ہو گئے ہن تے قبر دی مٹی بھی خشک ہو گئی جناب حارث نے دعا منگی بڑا روئے قافلہ لے کے واپس آئے جناب عبد المطلب نو اطلاع دیتی مینوں کہن دے او چار چک والے او جدوں بھی حوصلے دی گل کران گے او جدوں بھی تحمل دی گل کران گے اگر انہاں پردبار لوکاں وچ نبی دی ماں دا ذکر نہ آوے اللہ دی قسم لسٹ مکمل نہیں ہونی حوصلے والے بندیاں نو گنن لگو تے نبی پاک دی ماں دا نام سرے فہرست آئے گا ایڈی شبر والی خاتون 18-17 سال دی چڑھدی جوانی ہجے شادی نو 2-2.5 مہینے ہوئے نے اور شوہر وفات پایا تے کتھے سفر وچ وفات پایا آخری ویلے چہرہ ویکھنا بھی نصیب نہ ہویا بابا جی مینوں کہن دیو اما آمنہ اوے حویلی دے تھم نو جفا پا کے اللہ دی بارگاہ چ اپنے پیٹ تے ہاتھ رکھ کے رو کے کہندیاں تے ہون گیا ربا میں مخلوق ربا تو کالے کے میں تیرے نال شکوا نہیں کر سکدے پر ربا مینوں دس تے صحیح جدوں میرا لال دنیا تے آئے گا تیرے کولوں کھڈونے منگے گا اینوں کھڈونے لے کے کون دے گا کیونکہ اینوں کھڈونے لے کے دین والا عبداللہ تے تو اپنے کول بلا لیا ربا میرے چن نو کھڈونے لے کے کون دے گا مینوں کہن دیو رب دی قدرت نے مسکرا کے فرمایا ہوئے گا اے ساڈے محبوب دی والدہ تو پریشان نہ ہو وہ لوکاں دے بچے نے جڑے مٹی تے لکڑی تے لوہے تے پیتل دے کھڈونیاں نال کھیڈدے نے ساڈا تیرے نال وعدہ رہیا تیرے لال دا جدوں کھیڈن نو دل کرے گا پنگھوڑے وچ لیٹ کے نبوت والی انگلی اٹھائے گا عرشاں دا چن کھڈونا نہ بنا دئیے تے اپنا خدا نہ سرکار کی آمد سرکار کی آمد دلدار کی آمد ظالمہ کدی انج بھی میلاد سنیا گر اور کدی یتیم نو ٹھٹا مارن تو پہلے کدی یتیم دے گریبان نو ہاتھ پان تو پہلے کدی یتیم دا مال کھان تو پہلے سوچی اگر میرا نبی بھی یتیمی دی حالت وچ دنیا تے آیا پتر میں تقریر نو اپنے کلام تے ختم کرن لگا میں کہنا چاہنا چار چک والے جتنی مرتبہ تواڈے پنڈ وچ آیا جشن میلاد منایا ہے تسی تے سونا منایا ہے میں گواواں ہر واری تواڈا انتظام انسرام قابل ستائش قابل تعریف ہوتا ہے لیکن پترو اگر میرا مشورہ منو علی دے پتر دا مشورہ منو کدی کدی میلاد انج بھی منایا کرو کہ 12 ربیع الاول والے دن اپنے ملے دے اللہ تھڑے اتھرواں نو قبول کر لے اللہ دی قسمیں جس محفل وچ اللہ دے ڈر نال مصطفیٰ دے عشق وچ حضور دی آل اہل بیت تے صحابہ دے پیار وچ بندے دی آنکھاں چ دو اتھرو نکل آن اوے گارنٹی لے لو مور لوا لو سٹیمپ کروا لو اسٹامپ تے سگنیچر لے لو او محفل انشاءاللہ اللہ دے فضل نال ایتھے بھی قبول ہے اوتھے بھی قبول ہے میرے پترو نبی کریم علیہ السلام دا جشن میلاد کدی انج بھی منایو چس آ جائے گی 12 ربیع الاول نو اپنے پنڈ دیاں ساریاں گلیاں وچ پھر کے 12 یتیم لب لئی 12 بچے یتیم لب لئی انہاں 12 نو اپنی گڈی تے بٹھا کے جڑاں والا شہر وچ لے جائے فیصل آباد شہر وچ لے جائے انہاں نو کئی پتر میں جیب بھر کے پیسیاں دی لے آیا وا جیڑی جتی دل کردا جے سروس دی پاؤ ہش پپی دی پاؤ چیف دی پاؤ باٹا دی پاؤ کپڑے ویکھو گل احمد دا لٹھا لے لو او جیدا رشید دی کاٹن لے او کدی انج بھی میلاد منایا کر انہاں 12 یتیم بچاں دیاں زلفاں دے وچ ہاتھ پھیر کے گئے پتر اج ساڈے سرکار دی آمد دا دن ہے اج 12 ربیع الاول ہے او پترو تسی 12 یتیم بچے ہو تواڈے باپ دنیا تو چلے گئے میں تانوں کہنا میری خواہش ہے اپنے اپنے سوٹ اپنی جتیاں پسند کر لا پتر تیرے ٹریکٹر تے تیرے ٹیوب ویل تیری اولاد نے بنڈ لینے تیرا کچھ بھی نہیں ہو کچھ کرنا ہی تینج کر جدوں نہ 12 یتیماں دے چہریاں تے مسکراہٹ آیا ہے انہاں نو ایک کھڈونا لے کے دے انہاں نو ایک بوتل پھلا انہاں نو ایک برگر لے کے دے جدوں گھر چھڈن واسطے آئے ہر بچے نو بوے تے چھڈ کے اگر اللہ توفیق دے پھر 1000 دے 12 نوٹ گن کے ایک ایک بچے دی جیب چ پا اگر 1000 دی توفیق نہیں 1200 گن کے اگر 1200 دی توفیق نہیں 12 روپے ہی جیب چ پاؤ دے
انہوں کے گھبرائی نہ پتر تو کلا نہیں زمانے وچ ہور بھی یتیم نے جدے میلاد دا دن اور نبی بھی شان یتیمی لے کے آیا یتیماں نال پیار کر میلاد منان دی چس آئے گی تے بس آئے گی سرکار نے انج کر کے اپنی دو انگلیاں اٹھائیاں سن بخاری شریف وچ لکھیا ہوا ہے سرکار نے انگلیاں وچ تھوڑا جہا گیپ رکھیا فرمایا آنا وقافل الیتیم فی الجنت ھکذا او لوگو میں اور یتیم دی پرورش کرنے والا بندہ جنت چ انج کٹھے ہوواں گے جویں اے مصطفیٰ دیاں دو انگلیاں اکٹھیاں نے میں لکھے نظر انداز نہ کرے دعا کوئی یتیمہ دی خدا بھی رد نہیں کردا دعا کوئی یتیمہ دی خدا بھی رد نہیں کردا دعا کوئی محمد دی یتیمی یاد کر کے دل نو سمجھاوی محمد دی یتیمی یاد کر کے دل نو سمجھاوی نظر نو جے بری لگے ادا کوئی یتیمہ دی خدا بھی رد نہیں کردا دعا کوئی جے اکھاں ہن میناروں میں کتے پتھر نہ ہو جاویں جے اکھاں ہن میناروں میں کتے پتھر نہ ہو جاویں کہانی تو ظہیر احمد سنا کوئی یتیمہ دی خدا بھی رد نہیں کردا دعا کوئی یتیمہ دی مینوں تواڈے نال